السلام عليكم حضرت بلال بھائی. وعليكم السلام. سنگ ہے حضرت صاحب. جوڑی تکڑے. طبیعتم خدا جی. ما شاء الله الحمد لله جی سب جم دے رکھ کلے ساتھ لے رہا. بس پنمبر نمبر رات لگی. ریتو نہ ہوا ہے جی. ولینا ولینا. جی دا کدو سر ریٹ دے جی. دا کدو 200 روپے دے. سڑائی کا نا جی. دا کلو سنگ راگے. کلو 50 روپے. ما شاء الله. دا توری جی. دا توری 300 روپے دڑائی. دڑائی 300. آگا بینڈائی سنگ دی جی. 400 روپے. 400 دڑائی کا نا جی. ما شاء الله. دا کیرا. دڑائی 300 دا کلو سنگ راگے جی. کلو 60 روپے زبردست. ادا کریلا جی. کریلا 300 روپے دڑائی. ماشاء اللہ. دا نیلم 200 روپے دڑائی زبردست جی. ماشاء اللہ. دا شملہ جی. شملہ 300 روپے دڑائی. او دا گول بینگن جی. دام دڑائی 200. او دا بینڈے جی. دام 400. ماشاء اللہ. ډیر ډیر زبردست. حضرت بلال بھائی سوکراشی سوگا کراشی وای ماستا سو ویڈیو کتلې دا یوټیوب کې ماسره بلګ گزارا کې کوي با ولې نه ډیر ډیر مانا نه ډیر مانا جزاك الله جی ډیر دا الله وی زتو کا خیری مانا نه جی جزاك الله السلام علیکم قادر بھائی. وعلیکم السلام. سنگه قادر بھائی خیر ہے. ماش الحمدللہ قادر بھائی ماشاءاللہ لوم ډیر خپل ساتھ لے را ندی ریټ راته لګو آئے 350 روپے دړې دړې 70 روپے کیلو 70 روپے کیلو ماشاءاللہ جی داو ګورې کسور والا لودا خدا کسور والا لودا راکو ها جی زبردست داو ګورې جی ماشاءاللہ ډیر خپل ډیر مهرباني قادر بھائی ډیر مننه السلام علیکم سانلہ بھائی. سنگ سانلہ بھائی خیر ہے. خیر دے جی الحمدللہ سانلہ بھائی مرچ کی سر ہے تا مرچ کی دالا دڑے پوشے 400 کلو پے 100 روپے ہاں دڑے 400 ہاں دڑے 400 کلو 80 روپے راضی خیر جی 80 روپے 80 روپے اوکے اوکے دیر مانا دیر مانا جی دیر مانا السلام علیکم شاہد بھائی. سنگ شاہد بھائی خیر شاہد بھائی جی ٹھنڈی ریٹ رات لگو ہے دڑائی ماشاء اللہ کلو سنگ را گئے 50 روپے صحیح دا ہائبریڈ ٹینڈا دا کنا وطن ہائبریڈ دا کنا جی زبردست ماشاء اللہ دو گورے جی السلام علیکم یاسین بھائی. یاسین بھائی سنگھ ہے. یاسین بھائی گول بینگن نو ریٹ رات لگو ہے کون جی دڑائی ماشاء اللہ دا کلو سنگ را گئے 20 روپے زبردست بہو گورے جی ڈیر اردان واقعی اردان ڈیر السلام علیکم خالد بھائی. سنگھ ہے خالد بھائی خیر ہے ماشاء اللہ ٹیفرم ڈیر پولیس آتے لی دلی ریٹ رات لگو ہے جی دڑائی بنیم سوا ماشاء اللہ او دا جی دے دکمی علاقی دی جی کالام نرا جی دیر زبردست جی دو گورے جی ماشاء اللہ دا ٹیفر دیر میرا بانی خالد بھائی دیر